کئی حدیث دی رد کرن چی پوری پوری زندگی لا چھڑ دے. بخاری دی شرح فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی انہوں نے لکھیا ہے کہ پوری زندگی ایک وطر والی حدیث دا رد کرن تے لا دیتی پر ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. ذرا غور کیجیے رد کدا کر رہے ہیں حدیث دا اور رد کرنا ہی کدے شرک دا کرو بدعت دا کرو خرافات دا کرو حدیث دا رد کیوں. الحمدللہ زمین دی ترتی تے اہل حدیث مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے. اگر زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر حدیث تے عمل کون کردا. میں تے کہنا ہونا 450 مولانا خالد گرجاخی صاحب نے 650 حدیث رفع الیدین کرن دی لکھی. میں کیا زمین دی ترتی تے اہل حدیث